محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ھذا من فضل ربی لیبلونی ااشکر ام اکفر ومن شکر فإنما یشکر لنفسه ومن کفر فإن ربی غنی کریم۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے، جو اس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات سردار میرے اور تواڈے دلہ دی بہار جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین، ائمہ دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب گرامی قدر، اہل حدیث کانفرنس نہایت ہی کامیابی دے نال جاری و ساری، جس قدر محبت اور کثرت دے نال تسی احباب تشریف فرما جے، کسی بھی جگہ تے اہل توحید اتنی کثرت اور محبت دے نال اکٹھے ہو جان، اللہ تبارک و تعالی اس جگہ تے اپنی رحمتاں دا نزول فرما دیندے نے۔ قرآن پڑھیا جائے گا، احادیث پڑھیاں جان گیاں، اور سب تو بڑی خوشی دی بات ہے کہ تواڈی اس کانفرنس دے اندر اللہ دی رحمت دے فرشتے بھی موجود نے۔ میں بڑی معذرت اور بڑی محبت نہ عرض کراں گا کہ شور نہیں آنا چاہیے،
بڑی بد نصیبی دی بات ہے کہ اس قدر ایمانی اور روحانی پروگرام ہے، صرف چند غافل احباب دی وجہ تو پورا پروگرام جڑا ہے بے توجہی اور شور شرابے دی طرف جا رہے ہیں۔ میں بزرگاں اور جواناں دی خدمت اندر گزارش کراں گا، ہمہ تن گوش ہو کے بیٹھو، اور اگر کوئی بچہ اٹھدا ہے یا بات کردا ہے تو اس نو زبردستی سختی دے نال بٹھا دیو۔ میں انشاءاللہ الرحمن بلا تاخیر اور بلا تمہید ایک حساس اور اہم دعوتی اور تربیتی موضوع تے چند دلائل پیش خدمت کرنے چاہنا، اور میں سمجھنا کہ انشاءاللہ بار بار کہنے دی ضرورت نہیں پڑے گی۔ جتوں تک میری آواز جا رہی ہے تشریف رکھو، بیٹھ جاؤ، خاموشی اختیار کرو۔ کانفرنس تو بعد فرشتے اللہ دی بارگاہ دے اندر ڈائری لے کے پیش ہون گے۔ جڑے دین دی مجلس دے اندر بھی غافل ہو کے بیٹھے رہے، یقیناً جدو انہاں دی شکایت لگے گی تو رحمتاں برکتاں دے دروازے بند رہن گے، اور جڑے اللہ دی رضا لئی سنجیدگی دے نال تشریف فرما رہن گے اور انہاں دی حاضری فرشتے لے کے جان گے، اللہ رضا اور رحمت دے دروازے بھی کھولن گے، گناہ معاف بھی کرن گے۔ تو میں بلا تاخیر اور بلا تمہید اپنی بات دا آغاز کرنا، دعا کر لو الہ العالمین ساڑی اج دی عظیم الشان تاریخ ساز مثالی کانفرنس کہ تا حد نگاہ کتاب و سنت دے پروانے تشریف فرمانے، اے اللہ اج دے اس پروگرام نو قبول کر کے اپنی رحمت دے نال اللہ ساڑی زندگی پر دے گناہ معاف فرما دے، ساڑے مستقبل دیاں پریشانیاں دور فرما دے، اور کل قیامت والے دن بغیر حساب دے اللہ سانو اپنی جنت دا داخلہ نصیب فرما دے۔ احباب گرامی قدر، جو موضوع میں تساں احباب دے پیش خدمت کرنا چاہنا، صرف چھوٹا سا اعلان کر بھئی دوست کہہ رہے ہیں کہ یہ آج کا یہ جو ہمارا پروگرام ہے یہ مرکزی جمعیت اہل حدیث منڈے کی بیریاں کا جو فیس بک پہ پیج ہے اس پہ یہ لائیو پروگرام پوری دنیا میں دکھایا جا رہا ہے۔ مرکزی جمعیت اہل حدیث منڈے کی بیریاں کے پیج پہ آپ بیرون ملک میں کسی کو بھی کہیں کہ مرکزی جمعیت اہل حدیث منڈے کی بیریاں اردو میں لکھیں فیس بک پہ تو پیج سامنے آ جائے گا، اس پہ یہ لائیو پروگرام چل رہا ہے۔ احباب گرامی قدر توجہ میری طرف رہے، جو موضوع میں تساں احباب دے پیش خدمت کرنا چاہنا، نبی کل کائنات علیہ السلام نے ارشاد فرمایا کہ کل قیامت والے دن جس بندے دے نامہ یا مال اندر دو گناہ یا دونا گناہاں چو کوئی ایک گناہ رائی دے دانے دے برابر بھی نکل آیا، اللہ پاک ایسے بندے دے زندگی پر دے اعمال برباد کر کے اس بد نصیب نو جہنم رسید فرما دین گے۔ ایک گناہ دا نام شرک ہے اور دوسرے گناہ دا نام کبر ہے۔ انسان جس قدر مرضی بھی نیک اعمال کرے، اگر اس دے عقیدے دے اندر رائی دے دانے دے برابر بھی شرک ہے تو اعمال برباد، اگر غرور اور کبر ہے تب بھی اس دے اعمال برباد۔ شرک اور کبر دے اندر کوئی لمبا چوڑا فرق نہیں۔ اگر اللہ پاک عزت عطا کرے، شان عطا کرے، مقام عطا کرے، اولاد عطا کرے، آسانی عطا کرے، برکت عطا کرے، تو اللہ دیاں دتیاں نعمتاں دی نسبت اگر بندہ غیر دی طرف کر دے تو اس دا نام شرک ہے۔ جے میں کئی لوگاں دے کولوں پوچھیا جائے سناؤ بھئی کی حالے کاروبار دے معاملات کیسے نے، تو یہ نہیں کہندے کہ اللہ دی رحمت ہے، اللہ دا فضل ہے، جواب ملدا ہے فلاں گدی دی فائدے نظر ہے، فلاں
बाबा जी दियां दुआवां दे नाल और फलां ढेरी दी बरकत दे नाल असी इस मुकाम ते पहुँचे हैं। तो अल्लाह दियां दित्तियां नेमतां दी निस्बत अगर गैर वल कीती जाए तो इसका नाम शिरक है। और अगर अल्लाह दी दित्ती इज्जत, रहमत, बरकत और कामयाबी दी निस्बत इंसान अपनी ज़ात वल करके सारी ज़िंदगी मैं करदा रहे, वो अल्लाह दे बंदो इसका नाम किबर है। ज़िंदगी दे अंदर अहले हदीस कॉन्फ्रेंस सुनने वालों, आज दी अहले हदीस कॉन्फ्रेंस का बुनियादी पैगाम यह है, अल्लाह दा नाम आगे भी करो, अल्लाह दा नाम ऊंचा भी करो। अगर अल्लाह पाक ने तुहानू बदी तो बचाया है, बदकारी तो बचाया है, गुनाह तो बचाया है, तो यही कहना है कि इस गए गुजरे दौर दे अंदर मेरे अल्लाह ने मैनू तन्हाई दी बदी बदकारी चो अगर बचाया है, हराम तो बचाया है, सूद तो बचाया है, तो ये अंदर मेरा कोई कमाल नहीं बल्कि मेरे ते मेरे अल्लाह दा रहम हो गया है। यकीनन तुसी हबाब कुरान पाक पढ़ने वाले, नफलो नवाफल पढ़ने वाले, अगर अल्लाह पाक ने थोड़े दिल दी अंदर मस्जिद, मदरसे और कुरान दी मुहब्बत पैदा की थी, तो दिल दी अंदर खमार पैदा ना होए कि ना जाने मैं क्या बन चुका। अगर इबादत दी तौफीक मिली है तो यही कहना है अल्लाह पाक ने मेरे ते फजल कर देता है। इसी तरह अगर कोई डिग्री मिल जाए, बेटा मिल जाए, इज्जत मिल जाए, दिल दी ख्वाहिश पूरी हो जाए, मुआशरे दी अंदर एक बहुत बड़ा जुल्म है। इंसान दो बातें करदा नजर आ रहा है, या तो कह रहा है कि अज जो कुछ मैनू मिले तुहाडी वजह तो मिले, फलां दी वजह तो मिले, फलां दी वजह तो मिले। जिन्हों मिलता उसनों कहता जी तुहाडी वजह तो मैं इत्थे पहुंचिया, फलां गद्दी दा फैज़ जारी है, या निस्बत गैरां वल करदा है, या दूसरा जुमला सिर्फ यही जुबान ते वे मैं आ कीता, मेरिया मेहनतां ज़्यादा, मेरी तगो दो ज़्यादा, मेरिया कुर्बानियाँ ज़्यादा। क़ुतिलल इंसानु मा अकफरा, तो इंसान या गैर वल निस्बत करना है, तेरा रब कहता है या अपनी ज़ात वल निस्बत करना है। अज जी अल्लाह पाक ने तेनों मैं बोलन वाली जुबान दी है तो जालमा विचों तू मेरा नाम ही कढ़ दिता है। तू क्यों नहीं कहता कि मैं गुनाहगार ते अल्लाह दा फजल हो गया है, मैं गुनाहगार ते अल्लाह दा करम हो गया है। मुंडे की बेरियां दे बस यो याद रखे जे, अगर अकीदा तौहीद दी लज्जत चाहते जे, अगर अपने अखलाक दी बेहतरी चाहते जे, अपनी जवानी, अपने इल्मो अमल, अपने कमालात, अपनी डिग्री, अपने मुकामो मरतबे नू देख के यही क्या कर ये अंदर ना मेरा कमाल है ना किसी गैर दा कमाल है, मेरे ते मेरे अल्लाह दा फजल हो गया है, मैं गुनाहगार ते अल्लाह दा करम हो गया है। जिदों तू अपना पल्ला झाड़ के अपने कमालात दी निस्बत अपने रब वल करेगा, अल्लाह पाक नेमत दी बरकत भी अता करेगा, अल्लाह पाक नेमत दा दवाम भी अता करेगा। आइए मैं मिसाल दे नाल एक बात वाज़े करनी चाहना। हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे बारे में कुरान अंदर पढ़े है, तवज्जो मेरी तरफ। सैयदना यूसुफ अलैहिस्सलाम जिदों ज़लीखा दे मकर और फरेब तो बचे, बदी बदकारी दी दावत तो बचे, दरवाजे वाल दौड़ लगाई है, नज़रां झुकाइयां ने, और नौजवानों हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने ऐसी जगह ते अपनी नज़रां नू झुकाया जिथे बड़े बड़े गैरतमंदां दी गैरत जवाब दे जाती है, जिथे तन्हाई दे अंदर बड़े बड़े बेहया बन जाते ने। सैयदना यूसुफ अलैहिस्सलाम ने उथे अपनी नज़रां नू झुकाया है, दरवाजे वाल दौड़ लगाई है, बदी तो बचे, बदकारी तो बचे। लेकिन जो बदी बदकारी तो बचे ने, सैयदना यूसुफ अलैहिस्सलाम ने ना शिरक कीता है, सैयदना यूसुफ अलैहिस्सलाम ने ना किबर कीता है। ये नहीं किया मैं बाबा यकूब दी तफैल बच गया, ये नहीं किया मैं हज़रत इसहाक दे सदके बच गया, ये नहीं किया मेरे बाबा इब्राहीम दी गद्दी दा फैज़ जारी है। न सैयदना यूसुफ ने शिरक कीता है,
نہ سیدنا یوسف نے گناہ تو بچ کے کبر کیتا ہے کہ میں گناہ تو بچ کے دکھایا کہ نہیں دکھایا، نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے، بلکہ رب دا نام آگے بھی کیتا ہے تے رب دا نام اونچا بھی کیتا ہے۔ پہلا لفظ میں بولدا رہاں گا، سارے میرے سامعین دھیمی آواز دے نال دوسرا لفظ میں اپنے مجمع کو سننا چاہنا اور یہ پیغام یاد کروانا چاہنا۔ سیدنا یوسف علیہ السلام نے رب دا نام آگے بھی کیتا ہے تے رب دا نام اونچا بھی کیتا ہے۔ پہلا لفظ میں پڑھاں گا، دوسرا لفظ تسی پڑھ دے رہا جے۔ سیدنا یوسف نے نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے، رب دا نام آگے بھی کیتا ہے تے مل کے بولو رب دا نام اونچا کرو، رب دا نام آگے بھی کیتا ہے تے رب دا نام بس زندگی دے ہر مقام تے جدوں بھی کوئی تیری مکانات دا ذکر کرے، کوئی تیرے علم و فضل دا ذکر کرے، کوئی تیری ڈگریاں دا ذکر کرے، کوئی تیرے منہ تے آ کے تیری عبادات دی خوشامد کرے، کوئی تیرے سامنے آ کے تیری للہیت دا تذکرہ کرے، اللہ دا نام آگے بھی کرو، اللہ دا نام اونچا بھی کرو۔ سیدنا یوسف علیہ السلام جدوں بدی بدکاری گناہ دے کولو بچے، حضرت یوسف علیہ السلام نے کی کیا ہے؟ آئیے ذرا اللہ دی پاک کلام تے غور فرمانا۔ الہ العالمین فرما رہے نے، اللہ فرما رہے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو سیدنا یوسف علیہ السلام دا تذکرہ سناؤ۔ حضرت یوسف علیہ السلام جدوں بدی تو بچے، بدکاری تو بچے، میرے یوسف علیہ السلام نے نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے، بلکہ رب دا نام آگے بھی کیتا ہے، رب دا نام اونچا بھی کیتا ہے۔ بدی بدکاری تو بچ کے سیدنا یوسف کی کہہ رہے نے، فرمایا وما ابرئ نفسی ان النفس لامارۃ تم بالسوء الا ما رحم ربی، الا ما رحم ربی ان ربی غفور الرحیم۔ وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء۔ لوگوں میں یوسف اپنے نفس دی برات نہیں کردا، اپنے نفس دی پاکی بیان نہیں کردا۔ اے جڑا نفس بڑیاں بڑیاں نو بدی ول لے جاندا ہے، بڑیاں بڑیاں نو بدکاری ول لے جاندا ہے، بڑیاں بڑیاں لوگاں نو گناہ ول لے جاندا ہے۔ آؤ اہل حدیث کانفرنس سننے والو، بڑے بڑے مذہبی کرانے، بڑے بڑے نیک کرانیاں دے نوجوان تنہائیاں نفاق ہو گئیاں، بڑے بڑے مذہبی کرانے دیاں جوان بچیاں بے پردہ آوارہ ہو گئیاں۔ آؤ لوگو سیدنا یوسف علیہ السلام نے کی فرمایا ہے، وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء۔ میں اپنے نفس نو بری نہیں کردا، نفس تے گناہ ول لے جاندا ہے، بدی ول لے جاندا ہے، الا ما رحم ربی، تے گناہ دے کولوں اوہی بچدا ہے جے تے میرا اللہ رحم کر دیندا ہے۔ جی اج اللہ پاک نے تینوں موبائل دی غلاظت تو بچایا، نیٹ دی غلاظت تو بچایا ہے۔ اگر تو سودی کاروبار نہیں کردا، رشوت دی کمائی نہیں کھاندا، بانڈا نمبراں دی کمائی نہیں کھاندا، اگر اللہ پاک نے تیری تنہائی نو انہاں غلاظتاں تو نجاستاں تو پاک کر دیتا ہے، تینوں اللہ پاک نے گناہاں تو بچا دیتا ہے۔ کسے گمنڈ دا شکار نہ ہویا کرنا، شرک کریا کرنا، کبر کریا کر، اے کیا کر میرے تے اللہ دا رحم ہو گیا ہے، میرے تے اللہ نے اپنا کرم فرما دیتا ہے۔ آئیے لوگ جو میں پیغام دینا چاہنا، رب دا نام آگے بھی کرنا ہے تے مل کے بولو رب دا نام، نہیں بولے رب دا نام آگے بھی کرنا ہے تے رب دا نام۔ اگر اللہ پاک نے توانو عقیدہ توحید و سنت عطا فرمایا ہے، اللہ پاک نے جے توانو قبراں دی پوجا تو بچایا ہے، اگر اللہ پاک نے توانو قبراں دی کمائی تو بچایا ہے، اگر اللہ پاک نے توانو قبراں تے مچاور بن کے بیٹھن تو بچایا ہے، اگر اللہ پاک نے توانو جدی پشتی اہل حدیث بنایا ہے، اللہ پاک نے توانو توحید دی غیرت دیتی ہے تے سنت دی غیرت عطا کیتی ہے، پھر
بھی اپنے عقیدے تے گمنڈ نہیں کرنا، پھر بھی اپنے عقیدے تے فخر نہیں کرنا، بلکہ میں سیدنا یوسف دا بیان کرنا چاہنا۔ حضرت یوسف فرما رہے ہیں وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائِي إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ مَا كَانَ لَنَا أَن نُشْرِكَ بِاللَّهِ مِنْ شَيْءٍ ذَلِكَ مِنْ فَضْلِ اللَّهِ عَلَيْنَا وَعَلَى النَّاسِ وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَشْكُرُونَ۔ حضرت یوسف علیہ السلام فرما رہے ہیں توجہ میرے وال گل نو سمجھن دی کوشش کرنا۔ وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائِي إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ، اوے لوگوں میں اپنے باپ دادے دے دین تے اما کان لنا ان نشرک باللہ من شیء، اسی قبراں دی پوجا نہیں کردے، قبراں تے نظر و نیاز نہیں دیندے، قبراں تے چڑھاوے نہیں چاڑ دے، قبراں تے مجاور بن کے نہیں بیٹھے، غیر اللہ دے کولوں مدد نہیں منگدے، اسی اللہ پاک دے نال شرک نہیں کردے۔ حضرت یوسف نے جدوں اپنے عقیدے دی خیرت دا تذکرہ کیتا ہے تے رب دا نام آگے بھی کیتا ہے، رب دا نام اونچا بھی کیتا ہے۔ حضرت یوسف کی فرماندے نے اسی اللہ پاک نہ شرک نہیں کر دے، ذالک من فضل اللہ علینا، اے اللہ پاک دا ساڑھے دے فضل ہو گیا ہے۔ جے تو اہل حدیث ہیں، تیرا باپ دادا اہل حدیث ہے، تسی جدی پشتی اہل حدیث ہو، اپنے بیٹے دی اے تربیت کرنی ہے بیٹا، اللہ دا فضل ہو گیا ہے، اللہ دا کرم ہو گیا ہے۔ اے دی اندر نہ تیرے باپ دا کمال ہے، اے دی اندر نہ تیرے دادا دا کمال ہے، اللہ پاک نے ساڑھے خاندان تے اپنا فضل کر دیتا ہے، ساڑھی برادری تے اللہ نے فضل کر دیتا ہے، ساڑھے تے اللہ پاک نے اپنا فضل کر دیتا ہے۔ حضرات میں قرآن چو 2 لفظ بیان کر چکے ہیں، اگر اللہ گناہ تو بچائے تے کہنا ہے رب دا رحم ہو گیا ہے، اگر اللہ نے عقیدہ توحید دی خیرت عطا فرمائی ہے کہنا ہے اللہ پاک دا فضل ہو گیا ہے۔ اور آئیے جڑی میں تیسری بات عرض کرنی چاہنا، اگر اللہ پاک کوئی ڈگری عطا کرے، عہدہ عطا کرے، منصب عطا کرے، جاہ و جلال عطا کرے، اللہ چودر عطا کرے، مقام و مرتبہ عطا کرے، پھر بھی یہی کہنا ہے اللہ دا احسان ہے، اللہ دا کرم ہے، رب دیاں کرم نوازیاں۔ آؤ لوگو، حضرت یوسف علیہ السلام کدی کنویں دے اندر، کدی جیلاں دے تکے کھا رہے، چل دیاں حضرت یوسف علیہ السلام مصر دے تخت تے جلوہ فروز ہو گئے، اللہ پاک نے وزارتاں عطا فرمائیاں، اللہ پاک نے بادشاہتاں عطا فرمائیاں۔ حضرت یوسف علیہ السلام دے پرا جدوں حضرت یوسف دے قریب آئے، این حضرت یوسف علیہ السلام ول دے کے کہہ رہے ہیں لگدا تو تے یوسف ہے، تو تے یوسف ہے۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے ہاں میں یوسف ہاں۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے میں اوہی یوسف ہاں۔ تے نبی یوسف علیہ السلام نو کی کہندے نے، آندے نے یوسف اسی تے تینوں کھو دی اندر سٹ کے آئے، اسی تے تینوں گہرائیاں دی اندر سٹ کے آئے۔ سنوئے منڈے کے بیری دیو بھاسیو، جنہوں اللہ عزت عطا کرے کوئی سلیل نہیں جے کر سکدا، جنہوں اللہ بلند کرے انہوں کوئی نیچے نہیں جے کر سکدا، جنہوں اللہ عزت عطا کرے انہوں کوئی سلیل نہیں کر سکدا۔ حضرت یوسف علیہ السلام دے پرا کہندے نے اسی تے تو انہوں کنویں دی اندر سٹ کے آئے، آج یہ مصر دا تاج کیویں ملے ہے، مصر دا تخت کیویں ملے ہے۔ حضرت یوسف علیہ السلام نے نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے، بلکہ رب دا نام آگے بھی کیتا ہے تے مل کے بولو رب دا نام۔ حضرت یوسف نے یہ نہیں آکھیا جویں اسی آنے ہیں سانوں کوئی پوچھے تے اسی آنے ہیں میں تکے بڑے کھا دے، میں محنتاں بڑیاں کیتیاں، میں کوششاں بڑیاں کیتیاں، معاف کرے جے میں نے بیڑا غرق کر دیتا، بد نصیبہ تو کچھ نہیں کیتا، تیرے تے تیرے اللہ نے فضل کیتا ہے کیوں نہیں مندا، تیرے تے تیرے اللہ نے کرم کیتا ہے کیوں نہیں یہ اقرار کردا۔ حضرت یوسف فرمان لگے او میرے بھائیو میرے کولو سوال کر دیو، اے مصر دا تخت کیویں ملیا، تاج کیویں ملیا ہے جڑا حضرت یوسف نے بولے میرا دل کردہ تواڈے متھے تے لکھ دیاں، میرا دل کردہ تواڈے گلے دی مالا بنا دیاں۔ حضرت یوسف فرماندے نے قد من اللہ علینا انہو من یتق و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین۔
قد من اللہ علینا. اے میرے پراؤ جڑا تاج دیکھ رہے ہو, جڑا تخت دیکھ رہے ہو, جڑا مقام و مرتبہ دیکھ رہے ہو, قد من اللہ علینا, اے میرے تے اللہ پاک دا احسان ہو گیا ہے. اللہ پاک نے ساڑھے تے احسان کر دیتا ہے, اللہ پاک نے ساڑھے تے اپنا کرم کر دیتا ہے. احباب گرامی قدر حضرت یوسف علیہ السلام دی سیرت چوں میں تواڈے سامنے 3 باتاں بیان کر چکے ہاں. اوے سنو, جنہاں نو اللہ نے ڈگری عطا فرمائی ہے, جنہاں نو اللہ نے علم عطا فرمایا ہے, جنہاں نو اللہ پاک نے بنگلے محلات مکانات عطا کیتے نے, جنہاں نو اللہ پاک نے عزت عطا کیتی ہے, اے کیا کر میرے تے اللہ دا رحم ہو گیا ہے, اے کیا کر میرے تے اللہ دا فضل ہو گیا ہے, اے کیا کر میرے تے اللہ دا احسان ہو گیا ہے. نہ شرک کر نہ کبر کر, بلکہ رب دا نام آگے بھی کر, رب دا نام اونچا بھی کر. آئیے میں قرآن پاک جو ایک اور نبی پاک دا تذکرہ کرنا چاہنا, میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ اللہ پاک دے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام بادشاہت بھی انہاں کولے, سیاست بھی انہاں کولے, حکومت بھی انہاں کولے, نبوت بھی انہاں کولے, انہاں علم ہے کہ پرندیاں دیاں بولیاں بھی جان دینے. ایک دن اپنے صحابہ نو درس دے رہے نے, کہہ رہے نے یا ایوہ الناس علمنا منطق الطیر و اوتینا من کل شیء ان ھذا لہو الفضل المبین. حضرت سلیمان اپنے صحابہ نو واز کر رہے تے کہہ رہے ہو میرے ساتھیو, ساڑھے کل نبوت بھی ہے, حکومت بھی ہے, بادشاہت بھی ہے, سیاست بھی ہے, پوری دنیا دا غلبہ بھی ہے, وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ, اور ساڑھے کل ہر چیز ہے, ساڑھے کل ہر نعمت ہے. پرندیاں دیاں بولیاں بھی اسی جاننے ہیں, پرندیاں دی گفتگو بھی اسی سمجھنے ہیں. آج تو ایف اے کر کے, بی اے کر کے, ایم اے کر کے بڑھے باپ نو گالیاں دینا ہے. آج تو 2 ڈگریاں لے کے اپنی بڑھی ماں نو پریشان کرنا ہے. چھوٹے نال پیار نہیں, بڑے دا حیا نہیں. اور سنو اے لوگو, سیدنا سلیمان علیہ السلام کننا کچھ انہاں کولے, ہر نعمت, ہر فضیلت, ہر شان, ہر مقام انہاں دے کول موجود ہے. لیکن حضرت سلیمان علیہ السلام کی کہہ رہے ہیں ان ھذا لہو الفضل المبین. اے لوگو, جو کچھ دیکھ رہے ہو اللہ پاک دا فضل مبین ہے, اللہ پاک دا کھلا فضل ہے. حضرت سلیمان نے نہیں کیا میرے بابا داؤد دی گدی دا فیض جاری ہے, مینوں میرے بابا داؤد دی تو فیل ملے ہے. نہ شرک کیتا ہے, نہ کبر کیتا ہے, بلکہ رب دا نام آگے بھی کیتا ہے تے رب دا نام اللہ دا فضل ہے, اللہ دا کرم ہے, اللہ دی رحمت ہے, اللہ دی عطا ہے. آئیے سیدنا سلیمان علیہ السلام دے بارے میں پڑھیا ہے, جدوں ملکہ بلقیس دے نال انہاں دے مذاکرات جاری نے. دسن والیاں دسیا کہ ملکہ بلقیس یمن تو چل کے فلسطین تواڈے کول پیش ہونا چاہندی ہے, تواڈے کول حاضر ہونا چاہندی ہے. حضرت سلیمان علیہ السلام نے کی فرمایا ہے, آپ فرماندے نے کیڑا تواڈے چو جڑا ملکہ دے آن تو پہلے او دا تخت میرے کو لے کے آئے, او دا تخت میرے کو پہنچا دے. جن کہن لگا 3-4 گھنٹے دی اندر میں ملکہ دا تخت پیش کر دیاں گا. ایک صحابی کہندا میں لمحہ بھر دے اندر ملکہ دا تخت تواڈی خدمت دے اندر پیش کر دیاں گا. اہل حدیث کانفرنس سننے والو, لمحہ پر دے اندر حضرت سلیمان دے سامنے انہیں ملکہ بلقیس دا تخت پیش کر دیتا ہے. جدوں حضرت سلیمان دے سامنے ملکہ بلقیس دا تخت آیا, حضرت سلیمان نے اپنی اکھاں دے نال دیکھے ہے قدرت دا بہت بڑا شاہکار, بہت بڑا معجزہ. جدوں حضرت سلیمان نے ملکہ بلقیس دا تخت دیکھے ہے, حضرت سلیمان نے شرک نہیں کیتا. اے نہیں کیا میرے باپ داؤد دی گدی دا فیض جاری ہے, اے نہیں کیا فلان دے صدقے ملے ہے, اے نہیں کیا فلان دے واسطے وسیلے ملے ہے. نہ سیدنا سلیمان نے شرک کیتا ہے, نہ سیدنا سلیمان نے کبر کیتا ہے. جدوں اپنے سامنے ملکہ بلقیس دا تخت دیکھے ہے, حضرت سلیمان نے رب دا نام آگے بھی کیتا ہے تے مل کے بولو رب دا نام. حضرت سلیمان فرماندے نے ھذا من فضل ربی, تیریاں محنتاں رنگ لے آن. اللہ پاک تیری اولاد دے اندر, تیرے خاندان دے اندر, تیرے علاقے دے اندر, تیرے پنڈ دے اندر تیری وجہ تو توحید نو غالب کر دے, دین نو غالب کر دے. اللہ عزتاں دوے, ترقیاں دوے, مقام و مرتبہ دوے. اے کیا کر ھذا من فضل ربی, اے میرے تے میرے رب دا فضل لیبلونی اشکر ام اکفر ومن شکر فانما یشکر لنفسہ ومن کفر فان ربی غنی کریم.
سب تو پہلے اپنا رب دا نام لینا، رب دی تعریف کرنی ہے، اللہ دا کرم و فضل نہیں سمجھے آئیے میں صحیح البخاری جو ایک واقعہ بیان کراں۔ میری ماں عائشہ رضی اللہ تعالی عنہا تے تہمت لگ گئی، منافقہ نے ماں نو بڑا پریشان کیتا ہے، اللہ دے پیغمبر بھی پریشان نے، صدیقہ کائنات بھی پریشان نے، ام رومان بھی پریشان نے۔ کافی دن گزر گئے تھے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے قریب آئے، اللہ دے پیغمبر آ کے آندے نے عائشہ اگر تیرے کولو واقعی گناہ ہویا ہے اللہ پاک دے کولو معافی منگ لے، اللہ معاف کرنے والا ہے۔ جدوں اللہ دے پاک پیغمبر نے حضرت عائشہ نو اینی گل کہی ہے، منافقاں دیاں سازشاں بڑیاں خطرناک ہویا کر دیا نے، انہاں ماں عائشہ دے عزت والے دوپٹے دے بارے اتنی سازش کیتی ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے سیدہ عائشہ نو اپنے قریب بلا کے آکھیا میری عائشہ اللہ بڑا غفور الرحیم ہے، اگر تیرے کو لو خطا ہو گئی ہے تے معافی مانگ لے۔ سیدہ عائشہ صدیقہ رو رہی نے، پریشان نے۔ 40 دن تو بعد اللہ پاک نے میری ماں دی برات اندر قرآن پاک دیاں 18 آیتاں نو نازل کر دیتا ہے، میری ماں دی طہارت اور صداقت نو سورہ نور دی اندر اللہ پاک نے بیان کر دیتا ہے۔ لیکن جیڑا پیغام میں دینا چاہنا، جدو اماں پاک دی صداقت اور برات اللہ پاک نے آسمان تو نازل کر کے اماں جان نو عزت عطا فرمائی، اماں جان نو مقام و مرتبہ عطا فرمایا ہے، تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے، بلکہ رب دا نام آگے بھی کیتا ہے، تے مل کے بولو رب دا نام۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول انہاں دیاں والدہ محترمہ ام رومان آئیاں، آ کے کہندیاں نے عائشہ اٹھنا، اللہ پاک نے تیری برات نازل کر دیتی ہے، اٹھ کے سب تو پہلے اللہ دے نبی دا شکریہ ادا کر، بخاری دے لفظ قومی الیہ، اٹھ سب تو پہلے اللہ دے پیغمبر دے کول جا کے شکریہ ادا کر۔ میری ماں نے اگے جواب کی دیتا ہے، اماں فرماندیاں نے واللہ لا اقوم الیہ ولا احمد الا اللہ، اے میری اماں میں سب تو پہلے اللہ دے نبی پاک کو نہیں جانا، اللہ دے نبی پاک دا شکریہ ادا نہیں کرنا، میں سب تو پہلے تعریف کرنی ہے تے اپنے رب دی کرنی ہے۔ میری ماں عائشہ نے اللہ دا نام آگے بھی کیتا ہے، اللہ دا نام اونچا بھی کیتا ہے۔ میں صرف اینا پیغام دینا چاہنا، اپنے دل دے اندر گل بٹھا لے، اگر آج تینوں عزت ملی ہے تے تیریاں ڈگریاں دا نتیجہ نہیں، تیریاں سہانتاں دا نتیجہ نہیں، تیریاں تدبیراں دا نتیجہ نہیں، تیری برادری دا نتیجہ نہیں، تیری شہانت دا نتیجہ نہیں۔ آج اگر اللہ پاک نے تیرے عیباں تے پردہ ڈال کے تینوں معاشرے دے اندر عزت عطا فرمائی ہے، مقام و مرتبہ عطا فرمایا ہے، اولاد دی نعمت عطا فرمائی ہے، علم و عمل دا خزانہ عطا فرمایا ہے، اے کیا کر میرے اللہ دا فضل ہے، میرے اللہ دی رحمت ہے، میرے اللہ دا کرم ہے، میں گناہگار تے میرے اللہ دا احسان ہے۔ آئیے لوگو، سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے بھی اللہ دے نام نو آگے کیتا ہے۔ نہیں سمجھے، میں قرآن جو ایک اور واقعہ بیان کرنا چاہنا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد اج دے انسان دی سب تو بڑی بیماری ہے، وے توجہ کرنا، جنوں ملدا ہوندا تہاڈی وجہ تو ایتھے پہنچیاں تہاڈیاں دعاواں دا نتیجہ ہے۔ کوئی کہندا فلاں گدی دا فیض جاری ہے، فلاں بابے دا فیض جاری ہے، یا لوگاں ول نسبت کرنا ہے، یا میں کرنا ہے، کیوں نہیں اللہ دا نام آگے کردا، کیوں نہیں سب تو پہلے اللہ پاک دی تعریف کردا۔ قرآن پاک دا 16واں پارا حضرت ذوالقرنین انہاں دے بارے میں پڑھیا، چل دے ایک دور دراز علاقے اندر گئے، زو دا معنی والا کرن کہندے نے کنارے نو، کرنین دا معنی دو کناریاں والا، زمین دے ایک کنارے تو لے کے دوسرے کنارے تک حضرت ذوالقرنین نے پوری دنیا دا چکر لگایا ہے۔ چکر لگاندے ایک علاقے دے اندر گئے، رب دا قرآن بیان کردے، اتھوں دے لوگ کہندے نے ذوالقرنین اے یجوج مجوج دی قوم پریشان کر دیے، ساڈے درمیان انہاں دے درمیان کوئی دیوار کھڑی کر دے، کوئی رکاوٹ کھڑی کر دے۔ حضرت ذوالقرنین نے لوہے دیاں پلیٹاں سلیٹاں منگوائیاں، تانبا پگھلایا گیا،
گیا اللہ دی زمین تے ایک لمبی چوڑی دیوار حضرت ذوالقرنین علیہ السلام نے کھڑی کر دیتی. ایسی لمبی چوڑی دیوار آج تک اللہ دی زمین تے نہیں بنائی گئی. جدوں دیوار بن گئی خوشامد کرنے والے ذوالقرنین دی خوشامد کر رہے ہیں. یاد رکھنا منڈے کی بیری دے باسیو، جدوں کوئی ادارہ بناؤ گے، جدوں کوئی مسجد بناؤ گے، جدوں کوئی دین تا کم کرو گے، جدوں اللہ تواڈی اولاد نو عزت عطا کرے گا، اللہ تیرے خاندان نو مقام و مرتبہ عطا کرے گا، دنیا دے کئی مریض تیرے سامنے آ کے تیری خوشامد کرن گے، تیرے سامنے آ کے تیری تعریف کرن گے. چودھری صاحب تواڈیاں محنتاں دا نتیجہ، حضرت صاحب تواڈیاں کوششاں دا نتیجہ، حضرت صاحب تواڈیاں قربانیاں دا نتیجہ. اللہ دی قسم پلہ چاڑ کے استغفار کریا کر، کیا کر میریاں محنتاں دا نتیجہ نہیں، میریاں قربانیاں دا نتیجہ نہیں، میریاں صلاحیتاں دا نتیجہ نہیں، میرے تے میرے اللہ دا فضل ہے، میرے تے میرے اللہ دا کرم ہے. جس اللہ نے میں گناہگار دا انتخاب کیتا ہے، جس اللہ نے میں گناہگار نو عزت دیتی ہے. لوگ آئے تھے ذوالقرنین دے بارے، کوئی کہہ رہا ذوالقرنین تو کمال کر دیتا ہے، حد کر دیتی ہے، ایڈی شاندار ایڈی مضبوط دیوار تو بنائی ہے. اللہ دا قرآن کہہ رہے اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں حضرت ذوالقرنین علیہ السلام دا عقیدہ توحید دس دیو. حضرت ذوالقرنین نے جدو دیوار بنائی ہے توجہ میرے ول، نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے، بلکہ دیوار بنا کے اللہ دا نام آگے بھی کیتا ہے. تے مل کے بولو اللہ دا نام، سارے نہیں بولے، سارے نہیں بولے، اللہ دا نام آگے بھی کیتا ہے تے اللہ دا نام. حضرت ذوالقرنین دے سامنے لوگ تعریفاں کر رہے ہیں، واہ ذوالقرنین تو تے کمال کر دیتی ہے، کڈی شاندار دیوار کھڑی کر دیتی ہے. تے حضرت ذوالقرنین نے جدوں دیوار ویکھی ہے تے کی فرماندے نے، آندے نے ہاذا رحمت من ربی، ہاذا رحمت من ربی. اپنی گڈی وینا کیا کر ہاذا رحمت من ربی، حویلی ڈیرا وینا کوٹھی بنگلہ وینا کیا کر ہاذا رحمت من ربی. تیرے بچے نماز پڑھ دے نے، تیریاں بیٹیاں پردہ کر دیاں نے، تیرے بچے نیکی دے رستے تے چل پے نے، اللہ پاک تیرے کولوں دین دا کم لے رہا ہے، اللہ پاک نے تینوں بدی بدکاری تو بچا لیا ہے. نہ کیا کرے میریاں محنتاں نے، نہ کیا کر میریاں قابلیتاں نے، اے کیا کر ہاذا رحمت من ربی فاذا جاء وعد ربی جعلہ دکا وکان وعد ربی حقا. حضرت ذوالقرنین نے فرمایا دیوار اللہ دی رحمت ہے، جدو اللہ دا حکم آئے گا اللہ اس دیوار نو بھی ریزہ ریزہ کر دے گا. اج نہ کئی مسلمان 2.5 مرلے دا مکان چھٹ کے نہ لنٹر پا کے اے رب تو غافل ہو جاندے، اور گھر دے اندر آوارگی، بے پردگی، بے دینی جیسے معاملات نے تواڈے سامنے نے. اگر کوئی منع کرے نہ کہ اپنے گھر دے اندر بدی بدکاری نہ کر، اپنے ڈیرے حویلی دے بدی بدکاری نہ کر، آندا حفظ صاحب جگہ دی رجسٹری میرے نام، لینٹر میں پایا، مینوں روکنے ٹوکنے والا کون ہے؟ اے غافل انسان، آج تو 2.5 مرلے دے مقام تے لینٹر پا کے رب تو غافل ہو گئے ہیں. تے ذوالقرنین نے ایڈی لمبی چوڑی دیوار بنا کے کی آکھیا ہے جدو اللہ دا امر آئے گا اللہ پاک انہوں بھی ریزہ ریزہ کر دیں گے. آؤ لوگوں میں پیغام کی دینا چاہنا، اللہ دا نام آگے بھی کرو، اللہ دا نام اونچا بھی کرو، توحید دے معاملے اندر خیرت مند بن جاؤ. رب نے جنی عزت دیتی جے نا، جنی صحت دیتی جے، جنہ رب زیادہ دین دا کم لے رہے ہیں، اپنے آپ نو اونا زیادہ گناہگار سمجھیا کر، اپنے آپ نو اندروں اونا زیادہ خطا کار سمجھیا کر، اپنے آپ نو اونا زیادہ سیاہ کار سمجھیا کر. صوفی عبداللہ رحمت اللہ علیہ مامو کانجن والے دین دے بہت بڑے مجاہد، اللہ دے بہت بڑے ولی، کئی مدارس بنائے، کئی علماء کرام تیار کیتے. ایک بندہ انہاں دے مدرسے آگے قریب بہ گیا تے آندا صوفی صاحب تسی تے کمال ہی کر چھڈیے، ہاتھ ہی کر چھڈیا، کتے ادارے بنائے، کتے علماء تیار کیتے، انیاں تسی دین دیاں محنتاں کیتیاں، کیا بات ہے. جدوں نے صوفی صاحب دے سامنے بیٹھ کے خوشامد کیتی ہے، تعریف کیتی ہے، معاف کریا جی ہوئے، اے جڑے تعریفاں کرن والے نے نا، خوشامداں کرن والے، اللہ پاک دی قسم انہاں نے ایمان دی لذت تو محروم کر دیتا ہے، انہاں نے کبر اور غرور اور گھمنڈ اور عجب دے اندر شکار کر دیتا ہے. صوفی صاحب دے سامنے آ کے جدوں تعریف ہوئی نا تے صوفی صاحب چیخ مار کے رو پہ آندے نے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. اے میرے اللہ مینوں معاف کر دے، جو کچھ کہندا میں دے تو بری ہاں، میرے اللہ میں کچھ نہیں کیتا، جو کچھ کیتا ہے میرے اللہ تسی آپ کیتا ہے.
حافظ ابن قیم رحمت اللہ علیہ نے اپنی کتاب کے اندر بڑا پیارا نقطہ بیان فرمایا ہے. آندے نے تسی نماز پڑھ دیو تے اللہ راضی ہوندا ہے, حج کر دیو تے اللہ راضی ہوندا ہے. توجہ فرمانا, تے کوئی بھی نیکی دا کم کر دیو نا اللہ راضی ہوندا ہے. لیکن جدو بندہ اپنی زبان چوں ایک کلمہ کہندا, توجہ توجہ, اللہ نے بیٹی دتی ہے, بیٹا دیتا ہے, ساری زندگی بچے نو پڑھایا, بیٹی نو پڑھایا, شادیاں کیتیاں, سارے معاملے کیتے, تے جدوں عزتاں مل گئیاں, مقام مل گیا, آسانیاں مل گئیاں, سامنے شان و شوکت نظر آ رہی ہے, تے بندہ جدوں بھی گل کردا ہے آندا ہے اللہ میں کچھ نہیں کیتا, سب کچھ تو ہی کیتا ہے. حافظ صاحب نے لکھے اللہ ادوں بڑا راضی ہوندے نے. اللہ فرماندے نے بندیا تکے تو کھانا ہے, پریشانیاں تو اٹھانا ہے, دکھ تو برداشت کرنا ہے, تے جدوں میں اللہ عزتاں دینا تے آنا ہے میں کچھ نہیں کیتا, سب کچھ تو ہی کیتا ہے. چاہ میں تیرے زندگی پر دے گناہ معاف کر دیتے نے, تے تینوں اپنی جنت دا مہمان بنا دیتا ہے. آئیے لوگوں میں پیغام کی دینا چاہنا, اللہ دی قسمیں سینہ جلد ہے, سینہ جلد ہے. میں بیکھیا جنہ دی روٹی چل دی ہے نا, پوچھئے نا کی آلے آندے نے آو جی فلاں گدی دا فیب جاری ہے, فلاں بابے دیاں دعاواں, فلاں ملنگ دیاں دعاواں, یا میں کردہ یا خیراں وال نسبت کردہ, تو رب دا نام آگے کیوں نہیں کرتا, تو رب دا نام اونچا کیوں نہیں کرتا. اوے لوگوں اللہ مقام و مرتبہ دوے نا, بندے نو اپنی اوقات یاد رکھنی چاہی دیئے. آئیے میں حضرت ابی ہریرہ دا ایک واقعہ سنانا. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد, جتنا پنڈال آباد آنی چاہی دیئے, جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی. اللہ دا واسطہ اے بھی گلاں ذرا سکھیا کرو, سمجھیا کرو, غور کریا کرو. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جو بچیاں نو حدیث پڑھا رہے نے, تے ٹھاٹھا ماردہ سمندر طلبہ تشریف فرمانے, حدیث پڑھاندیاں زارو کتار حضرت ابو ہریرہ رو پے, آنسو ہی نہیں پے رک دے. تے بچے کہن لگے ما یبکی کا یا ابا ہریرہ, استاد جی کی گل ہے اج پڑھاندے انہیں بے ساختہ رو پے جے. حضرت ابو ہریرہ فرماندے نے بچیو اج مینوں میری اوقات یاد آ گئی ہے, اج مینوں میرا بچپنا یاد آ گیا ہے, غربتاں یاد آ گئیاں, تنہائیاں یاد آ گئیاں. حضرت ابو ہریرہ فرماندے نے اج اللہ نے اتنا شان دیتا ہے, اج اللہ نے اتنا مقام دیتا ہے, اج میری مجلس دے اندر نے شاگرد اور درس حدیث لینے والے بیٹھے نے. ایک وقت وہ بھی سی کہ ابو ہریرہ ایک عورت دا غلام سی, جیڑے لکمے جیڑے ٹکڑے اس عورت دے دسترخوان تو بچ دے, میں ابو ہریرہ اور ٹکڑے کھا کھا کے گزارے کردہ. اے اج باپ اگے اکھاں کڈنا ہے, اج بڈھے باپ نو آنا ہے تینوں بولنا نہیں آوندا, اج بڈھی ماں نو ذلیل کرنا ہے, اج وڈھیاں پیڑاں نو پریشان کرنا ہے. اللہ دی قسم ہے کئی لوگاں دا نیکی نے بیڑا غرق کر دیتا جے, ڈگری نے بیڑا غرق کر دیتا جے, گڈی نے بیڑا غرق کر دیتا جے, کوٹھی نے بیڑا غرق کر دیتا جے. اے دنیا دے بینک بیلنس تے ناز کر کے اپنے باپ دی بھی بدتمیزی کردا ہے, اپنی ماں نو بھی پریشان کردا ہے, اپنے خاندان والیاں نو بھی پریشان کردا ہے. اے لوگو جو میں پیغام دینا چاہنا, جدو اللہ عزت عطا کرے, جدو اللہ مقام و مرتبہ عطا کرے, جدو اللہ تینو جاہو جلال عطا کرے, کمرے اندر بیٹھ کے اپنے رب دے سامنے رویا کر, کیا کر مالکا میں گناہگار تے پٹھیاں دے قابل بھی نہیں سا, تو مینوں اینا شان عطا کر دیتا ہے, تو مینوں اینا مقام عطا کر دیتا ہے. مینوں اس پیدا کرنے والے کبریا دی کبریائی دی قسم ہے, جدن تیرے دل اندر احساس پیدا ہو گیا کہ میرے جیا گناہگار کوئی نہیں, میرے جیا خطاکار کوئی نہیں, میرے جیا سیاکار کوئی نہیں, اے جو کچھ ہے میرے اللہ دی رحمت ہے, پھر اللہ پاک تینوں امام دی مٹھاس بھی عطا کرے گا. حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں نا میری اوقات یاد آ گئی ہے, بچپن دے اندر میں ایک عورت دا غلام تے جڑے ٹکڑے بچے او دے دسترخوان تو بچ دے, میں ابو ہریرہ کھا کھا کے گزارے کردا. اج ٹھاٹھا ماردا سمندر ہے, الحمدللہ الذی جعل الدین قواما وجعل ابا ہریرہ اماما. شکر ہے اس اللہ دا جس اللہ نے ابو ہریرہ نو اپنا دین دیتا ہے, ابو ہریرہ نو نبی پاک دی حدیث دا امام بنا دیتا. لوگوں میں دسنا کی چاہنا, اللہ دا نام آگے بھی کرو تے اللہ دا نام. سب تو پہلے اگر کوئی بندہ حال پوچھے نا کی حال ہے تے اے نہیں کہی دا تواڈیاں دعاواں. اے جملہ معاشرے دے اندر بڑا السلام علیکم کی حال ہے جی تواڈیاں دعاواں. اینوں میں پوچھنا کی حال ہے, آندا پیراں دیاں دعاواں, ملنگاں دیاں دعاواں, بابیاں دیاں دعاواں.
ਇਹਨੂੰ ਪੁੱਛਣਾ ਕੀ ਆਂਦਾ ਤੁਹਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਕਸਮੇ ਨਾ ਕਿਸੇ ਨਬੀ ਦਾ ਤਰੀਕਾ ਨਾ ਕਿਸੇ ਸਹਾਬੀ ਦਾ ਤਰੀਕਾ ਕੋਈ ਬੰਦਾ ਤੈਨੂੰ ਹਾਲ ਪੁੱਛੇ ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਦੇ ਢੇਰ ਲਗਾ ਦਿਆ ਕਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਲਾ ਹੌਲਾ ਵਲਾ ਕੁਵਤਾ ਇਲਾ ਬਿल्ला माशा अल्लाह ज़ालिका मिन फ़ज़लिल्लाह। अगर तू अपने अल्लाह दे एहसानात नूं मनना ना ते कोई बंदा हाल पुछे ना अल्लाह दियां तरीफां दे इन्ने ढेर ला दिओ माशा अल्लाह अल्हम्दुलिल्लाह मैं अल्लाह ते बड़ा राज़ी हाँ अल्लाह ते बड़ा खुश हाँ अल्लाह दी बड़ी करम नवाजी है। जेड़ा तुहानूं हाल पुछे वो परेशान हो जाए मैनूं कह की बैठा। जे तू अपने रब ते राजी है तो रब की तारीफ करया कर रब की हमद करया कर रब की सना करया कर। हाँ अगर किसी बंदे नूं तुसीं मुत्तकी समझदे हो नेक समझदे हो पहले रज के अल्लाह की तारीफ करो तो बाद च कहो शेख साहब तुसीं माशाअल्लाह पहले भी दुआवां करदे जे तो मजीद तुहाडी खिदमत च गुजारिश है सानू अपनियां नेक दुआवां च याद रखिया जे। अल्लाह दीन दा कम लै रहा तो रब दा नाम आगे भी करना ऊंचा भी करना। आइए मैं बुखारी चो एक वाकया बयान करा मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम एक यहूदी गुलाम मेरे पैगंबर की खिदमत करता है। सुनो अहले हदीस का पैगाम की है वो यहूदी गुलाम बीमार होया है मेरे पाक पैगंबर की खिदमत लिए नहीं आया। अल्लाह के पैगंबर अपने सहाबा दे नाल ओदे घर दे अंदर चले गए। मैं किवें मन्ना तू पैगंबर नूं मन्निया पैगंबर ते यहूदी दी तीमारदारी करदा है तू सकी भैन दी तीमारदारी ना करें तू सके भाई दी तीमारदारी ना करें अपने मुसलमान भाई दी तीमारदारी ना करे। मेरे पाक पैगंबर यहूदी दे करीब जाके बैठ गए। आपने फरमाया या गुलामो कुल ला इलाहा इल्लल्लाह बच्चे कलमा पढ़ के मुसलमान हो जा। उन्हें अपने बाप की तरफ देखे है बाप ने कहा अते अबल कासिम नबी पाक दी अतात कर। उस बच्चे ने कलमा पढ़िया तो कलमा पढ़ के ना मुसलमान हो गया। तो जदों कलमा पढ़ के मुसलमान होया तो नबी अलैहिस्सलातु वस्सलाम ने यह नहीं कहा वेखो मेरिया मेहनतां दा नतीजा वेखो मेरिया कोशिशां दा नतीजा बल्कि मेरे नबी पाक ने जरा गूंज पै जाए जदों बच्चा मुसलमान होया तो मेरे नबी पाक ने अल्लाह दा नाम आगे भी कीता ते मिल के बोलो अल्लाह दा नाम फरमाया अल्हम्दुलिल्लाहिल्लज़ी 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 अंजा हाज़ल गुलाम मिनन नार। तारीफ उस रब दी है जिस अल्लाह ने इनू जहन्नम दी अग तो बचाया है। रब दा नाम आगे भी करना है रब दा नाम ऊंचा भी करना है। नहीं समझे मैं सैयदा माई मरियम अलैहा सलाम दा तज़किरा करना चाहना तो जो फरमाना मां मरियम अलैहा सलाम बंद कमरे दे अंदर बंद ने ते हज़रत ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम लंबे सफ़र ते चले गए। लंबे सफ़र तो बाद जो वापस आए तो वेख्या मां मरियम दे कोल बेमौसमे फल पै ने। सब तो पहले जो हज़रत ज़करिया ने तवज्जो बेमौसमे फल देखे तो हज़रत ज़करिया फरमाते ने या मरियम अन्ना लके हाज़ा मरियम फल मैं नहीं ले आंदे तेरे कोल कित्थों आए ने फल मैं नहीं ले आंदे तेरे कोल कित्थों आए ने। इत्थे मुफस्सिरीन ने एक बड़ी प्यारी बात लिखी है जे तवज्जो रही तो ईमान ताज़ा हो जाएगा। जदों बेमौसमे फल आए ना कुछ फल मां ने खा लेने ते कुछ बचा लेने। बोलो बोलो कुछ खा लेने ते कुछ सारे नहीं बोले कुछ खा लेने ते कुछ जेड़े मां ने खादे ने अपनी जान बचाने लई खादे ने ते जेड़े मां ने बचाए ने बतौरे दलील बचाए ने बतौरे निशानी बचाए ने। ईमानदार न दसो जे मां मरियम अलैहा सलाम सारे फल खा जांदियां ते खालू जी पुछदे मरियम सारे फल खा जांदियां मरियम किवें गुजारा करदी रही है। ते जे मां फल ना बचाउंदियां ते फरमांदियां बेमौसमे फल मैं खांदे ने। ईमानदारी ना दसो जे बचाउंदियां ना ते कहिंदियां खालू जी बेमौसमे फल आए सन मैं खादे ने। हज़रत ज़करिया यकीन ना करदे मां मरियम अलैहा सलाम दी ज़हानत ते गौर करो। तहारत ते पहले ही दुनिया जानदी है ज़हानत ते गौर करो। मां ने कुछ खा लेने कुछ बचा लेने जेड़े बचाए ने अपना ईमान बचाने लई बतौरे दलील बचाए ने। लोगों मैं इत्थे रुक के एक बात करनी चाहना अगर चाहते हो ना अल्लाह ज़हानत अता करे अगर चाहते हो ना अल्लाह नमाज दे अंदर रोना अता करे अगर चाहते हो ना अल्लाह तन्हाई दे अंदर जिक्र फिक्र वाला इंसान बनाए मैं 100 बातों की एक बात करनी चाहना अल्लाह की कसमें अपनी अख दे अंदर हया पैदा कर ले अल्लाह इल्मो हिकमत दे चश्मे तेरी जुबान ते जारी फरमा देगा।
نماز دے اندر بھی بے برکتی ہے، سجدے دے اندر بھی بے برکتی ہے، رونا نہیں، قیام نہیں۔ کتنے لوگ نے میرے مجمع دے اندر جڑے ایک ایک رکعت دے اندر 100 وری قل ہو اللہ پڑھ دینے۔ یار میری عمر 38 سال ہو گئی ہے، میں نے غور کرنا چاہیے کیا میرے کول کوئی 2 رکعتاں بھی ایسیاں موجود نے کہ میں 30 منٹ دیاں 2 رکعتاں پڑھیا ہون، یا 40 منٹ دیاں 2 رکعتاں پڑھیا ہون، یا 1 گھنٹے دیاں 2 رکعتاں پڑھیا ہون۔ آئیے لوگو، جو میں پیغام دینا چاہنا، اپنی تنہائی نو پاک کر، اللہ برکت اور خیر عطا کرے گا۔ حضرت زکریہ علیہ السلام نے سوال کیتا ہے، یا مریم انا لک ھذا، مریم میں نہیں پھڑ میں نہیں لے آندے، تیرے کول کتھوں آئے نے؟ توجہ میرے ول، توجہ میرے ول، مریم پھڑ میں نہیں لے آندے، تیرے کول کتھوں آئے نے؟ حضرت ماں مریم علیہ السلام نے اے نہیں کیا خالو جی تہاڈی گدی دا فیض جاری ہے، خالو جی تہاڈا دتا کھا رہے ہیں، اے نہیں کیا خالو جی تہاڈے فیض نال سانوں مل رہا ہے، بلکہ ماں مریم علیہ السلام نے اللہ دا نام آگے بھی کیتا ہے، تے مل کے بولو اللہ دا نام۔ سیدہ مائی مریم علیہ السلام فرما دیا نے، قالت ہوا من عند اللہ، اے میرے خالو جی یہ جڑے بے موسمے پھڑ آئے نے، میری نیکی دا نتیجہ نہیں، میری عبادت دا نتیجہ نہیں، میری طہارت دا نتیجہ نہیں۔ اللہ دی قسم میرا دل کر دے تیرے لاہور دیاں ساریاں ملنگنیاں میں مائی مریم دی جتی تو قربان کر دیا، تیرے پنجاب دیاں ساریاں کلندرنیاں مائی مریم دی جتی تو قربان کر دیا۔ میری ماں مریم نے شرک بھی نہیں کیتا، میری ماں مریم نے اپنی نیکی دے مان بھی نہیں کیتا، بلکہ فرمایا من عند اللہ، اے میرے اللہ پاک نے عطا فرمائے نے۔ آئیے لوگوں میں پیغام کی دینا چاہنا، شرک تو بچو، کبر تو بچو، رب دا نام آگے بھی کرنا ہے تے مل کے بولو رب دا نام اونچا بھی کرنا ہے۔ اللہ فرماندے نے بندیا توجہ فرمانا، قدم قدم تے جدو تو آنا نا اللہ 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 دا فضل، اللہ دی رحمت، ماشاءاللہ تبارک اللہ الحمدللہ، اللہ فرماندے نے بندیا مینوں تیرے رب ہون دی قسم ہی تو گل گل تے میرا نام اچا کرنا ہے، میں رب نو میری عزت دی قسم ہے میں نیواں نام تیرا بھی نہیں ہون دیا۔ تو ہر گل دے اندر اپنا پلہ چاڑ کے آنا، میں نکمہ، میں گناہگار، میں خطاکار، ھذا رحمت من ربی، اے میرے اللہ دی رحمت ہے، اے میرے اللہ دا کرم ہے، اے میرے اللہ دا فضل و کرم تے انعام ہے۔ اسی طرح آئیے میں ایک آخری بات کر کے اجازت چاہنا، اگر تہاڈا کوئی پانجا بھتیجا بیٹا یا بیٹی اللہ پاک نے علم دین دا دتا ہے، بیٹیاں پردہ کر دیاں نے، بچے نماز پڑھ دے نے، اے نہیں کہی دا بیٹا کیدا ہویا، اے نہیں کہی دا برادری کیڑی ہوئی۔ عموماً ویکھیا کسے باپ نو آ کے دسی نا تہاڈے بیٹے نے آ نیکی کیتی ہے، او گو جواب دوندا پت کیدا ہے، برادری کیڑی ہے؟ برادری دا ناد نہیں، اپنے خاندان دا ناد نہیں۔ اگر اللہ پاک نے تیرے خاندان دے اندر شرم و حیا نو رکھے ہے، توجہ میرے والا، اللہ پاک نے تیرے خاندان دے اندر دین نو رکھے ہے، یہی کہنا اللہ دی رحمت ہے، اللہ دا فضل ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ فاطمہ سنن ابی داؤد دے اندر میں پڑھیا ہے، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا دے حجرہ پاک دے اندر گھر دے اندر داخل ہوئے، میرے پیغمبر نے سیدہ فاطمہ دے گلے دے اندر سونے دا لاکڑ دیکھے ہے، تے میرے پیغمبر علیہ السلام دا جلال اندر بدل گیا، غصے اندر بدل گیا، میرے پیغمبر سیدہ فاطمہ دے گھر چوں باہر نکل گئے۔ حالانکہ سونے دا لاکڑ پانا عورت لی جائز ہے، لیکن سیدہ فاطمہ نے چونکہ امت دیاں عورتاں لی نمونہ بننا ہے تے میرے پیغمبر نے سادگی دا درس کیویں دیتا ہے۔ میرے پیغمبر غصے اندر باہر چلے گئے، سیدہ فاطمہ نو کسی نے دسیا فاطمہ تیرے بابا آئے، تیرے گلے دا سونے دا لاکڑ دے کے باہر چلے گئے، ناراض ہو کے چلے گئے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نے اپنے لاکڑ نو فروخت کیتا ہے، جڑے مدینے جو پیسے آئے انہاں پیسیاں دا غلام خریدیا ہے، تے غلام خرید کے سیدہ زادی نے اللہ دے رستے اندر آزاد کر دیتا ہے۔ حیا والی بیٹی باپ دا بڑا حیا کر دیئے، پردے اندر بیٹھنے والی بیٹی ہو، انہاں سمہ نے بیڑا غرق کر دیتا ہے، انہاں موبائلہ نے بیڑا غرق کر دیتا ہے۔ اللہ دی قسمیں میں بڑے بڑے مذہبی خاندان ایسے جاننا جڑے بیٹیاں دے بعد رویے دی وجہ تو پریشان نے، بیٹی اپنے باپ دی داڑھی دا خیال کری، اپنے باپ دی عزت دا خیال کری، اپنے باپ دے تقوی دا خیال کری، اپنے بھرا دی عزت دا خیال کری۔ نبی کل کائنات علیہ السلام
सलाम दी बेटी सैयदा फातिमा दे किरदार तो पता लगदा है। अगर बाप किसी चीज़ तो मना करे गैरतमंद बेटी रुक जाया कर दिए, अगर गैरतमंद भरा किसी बात तो मना करे गैरतमंद हमशीरा रुक जाया कर दिए। मेरे पैगंबर नाराज हो के जदों घरों बाहर गए सैयदा फातिमा ने अपने बाप नूं रासी करन लई अपने लाकट नूं फरोख्त कीता, ओदा गुलाम खरीदे है, गुलाम खरीद के आज़ाद कीता। दसन वाले मेरे पैगंबर नूं दसे अल्लाह दे पैगंबर फातिमा ने ते कमाल कर दिता है, तुसी लाकड़ दी वजह तो सोने दी वजह तो नाराज होए। उन्होंने पहले लाकड़ नूं फरोख्त कीता, फिर पैसे आए गुलाम खरीदे आज़ाद किया है। तो नबी सलाम ने सुन के नहीं आखिया बेटी के दिए कबीला केड़ा है, नबी सलाम ने अल्लाह दा नाम आगे भी किया है। तो मेरा मजमा झूम जाए अल्लाह पाक दा नाम आगे भी किया है। तो मिल के बोलो अल्लाह दा नाम। नबी सलाम ने सुन के की फरमाया अल्हम्दुलिल्लाहिल्लज़ी नज्जा फातिमा मिनन नार। और मेरे सियाबा शुक्र उस अल्लाह दा है जिस मेरे अल्लाह ने मेरी फातिमा नू जहन्नम तो बचा के ते जन्नत दियां औरतां दा सरदार बना दिता है। अज तेरे बच्चे दीन पढ़ते हैं, तेरा सीना ठरदा, तेरा बेटा 5 वक्त का नमाजी है, तेरा सीना ठरदा है, तेरियां बेटियां पर्दा कर दिया ने। यही क्या कर अल्हम्दुलिल्लाहिल्लज़ी। कदी नहीं ये समझना कि मेरी मेहनत का नतीजा मेरी नेकी दा ना मेरी नेकी का नतीजा मेरी निगरानी का नतीजा ना, सिर्फ अल्लाह का करम है, सिर्फ अल्लाह का फजल है, सिर्फ अल्लाह का रहम है। और आइए मैं अहले हदीस कॉन्फ्रेंस के अंदर आखिर ते एक वजीफा बतौर तोहफा पेश करना चाहना। बे औलादें ते पढ़िया कर, परेशान है ते पढ़िया कर। इस अकीदे से वजीफे दे अंदर शिरक नू जड़ तो वड़ दिता गया है, किबर नू जड़ तो वड़ दिता गया है। जेड़ा बंदा है वजीफा पढ़दा है, मैं अहादीस दे अंदर पढ़िया है, मुहद्दिसीन दे अकवाल पढ़े ने, जेड़ा बंदा चलदा फिरदा किते हज़ारां दे अंदर इस पढ़ाई दी तादाद लै जाए ना, अल्लाह आइयां आफतां टाल देंदा है ते रहमतां दे अल्लाह सारे दरवाजे ही खोल देंदा है। अहले हदीस कॉन्फ्रेंस का पैगाम है वे बच तवी साथ दे कोलो, इन्हां बाबियां मलंगां दे कोलो, इन्हां लीरां तस्वीरां दे कोलो, खानकाहां दरबारां दे कोलो कुरान पाक पढ़िया कर, तरतीब शौक ना पढ़िया कर, जिक्र अज़कार पढ़िया कर जेड़े मेरे पैगंबर ने दसे ने। आओ लोगो जे शिरक तो बचना चाहते हो, किबर तो बचना चाहते हो, तन्हाई अंदर भी पढ़िया कर। कोई बंदा तेरे मुंह ते आके तेरी तारीफ करे थे पढ़िया कर, चलदा फिरदा पढ़िया कर, सुबह शाम कम अज़ कम एक तस्बीह पढ़िया कर। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। जिदों तू ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह पढ़ना है ना, तू अपना पल्ला झाड़ दिता है, तू साबित कर दिता है अल्लाह मैं जो भी बनया ये अंदर मेरा कोई कमाल नहीं, सारियां ताकतां तेरियां ने। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह सादा माना की है ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। ला हौला नहीं कोई बंदा हिल सकता एक जगह तो दूजी जगह ते, ना ही कोई बंदा कम कर सकता इल्ला बिल्लाह मगर अल्लाह दे फजल दे नाल, अल्लाह दी रहमत दे नाल, अल्लाह दी कुदरत दे नाल। ए वजीफा पल्ले बन लिया। मैं सिर्फ 3 हदीसां इशारतन सुनाना। आपने फरमाया जन्नत दे 8 दरवाजे ने, अल्लाह ने जन्नत दे एक दरवाजे का नाम रखे है बाबु ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। फरमाया अल्लाह दे अर्श दे खजाने चो एक खजाना है ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। आपने फरमाया जन्नत दे खजाने चो एक खजाना है ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। जिस घर दे अंदर बेटी ये वजीफा पढ़े ओदा बाप कदी ना मुराद नहीं लौटिया, जिस घर दे अंदर बीवी ये वजीफा पढ़े ओदा खामद कदी परेशान नहीं लौटिया, जिस घर दे अंदर जवान हमशीरा ये वजीफा पढ़े ओदा भाई कदी ना मुराद नहीं लौटिया। आओ लोगो चल दे फिर दे बैठ दे उठ दे। और मैं सादा अल्फाज अंदर पैगाम देना चाहना, मेरी बेटी हंडिया बना दिया, घर दे अंदर झाड़ू लगा दिया, अपने प्यारे दे कपड़े इस्त्री कर दिया, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह अपनी सुबान ते रख। ए अंदर अकीदा तौहीद भी है, अकीदा तौहीद दी खैरत भी है। फरमाया जन्नत दे खजाने चो खजाना है। कदी गौर करो ए अंदर खजाने वाली गल केड़ी है, खजाना ए ही है। बंदा कहता अल्लाह मेरे पल्ले कुछ नहीं, सब तेरियां ही ताकतां ने। कदी गौर कीता? आखिरी बात
محسن آندا اللہ اکبر، تسی آندے ہو اللہ اکبر۔ محسن آندا اشہدو ان لا الہ الا اللہ، تسی آندے ہو اشہدو ان لا الہ الا اللہ۔ محسن آندا اشہدو ان محمد رسول اللہ، تسی آندے ہو اشہدو ان محمد رسول اللہ۔ جدو محسن آندا حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح، تے جواب اندر کی کہیدا ہے؟ سارے ایماندار نہ بولو کی کہیدا ہے؟ جڑے نہیں کہندے اپنی ایماندار نہ اج بول کے دسو کی کہیدا ہے؟ ایتھے آ کے کانٹا کیوں بدلیا، چین کیوں بدلی ہے؟ اتھے اللہ اکبر دا جواب اللہ اکبر نال اشہدو ان لا الہ الا اللہ دا جواب اشہدو ان لا الہ الا اللہ نا، اشہدو ان محمد رسول اللہ دا جواب اشہدو ان محمد رسول اللہ نا۔ ایتھے جدو مؤذن نے آکھیا حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح، تے تو کی آکھیا لا حول ولا قوت الا باللہ۔ ایتھے تو جملہ اس لیے آکھیا ہے، مؤذن نے آکھیا کامیابی وال آ جا، کامیابی وال آ جا، نماز وال آ جا، نماز وال آ جا، تے تو آکھیا ہے اوے مؤذنہ اونی دیر تک آیا نہیں جانا جنی دیر تک میرے رب نے میرے تے فضل نہ کیتا۔ بڑے بڑے مذہبی کرانے چیک کر لو، اللہ دی قسمیں نہیں جے فجر دی نماز جماعت نہ پڑھ دے، زور اثر مارکیٹ اندر برباد، مغرب عشاء کھانے تے برباد، تو کہنا لا حول ولا قوت الا باللہ۔ میں بڑیاں بڑیاں عقلاں والے دیکھے، میں بڑیاں بڑیاں شکلاں والے دیکھے، میں بڑیاں بڑیاں ڈگریاں والے دیکھے، جنہاں نو لا حول ولا قوت الا باللہ سمجھ نہیں آیا، انہاں نو سجدے دی توفیق نہیں ملی، انہاں نو رکوع دی توفیق نہیں ملی۔ احباب گرامی قدر، میں اللہ دی توفیق دے نال پون گھنٹے گھنٹے دے اندر جو پیغام دینا چاہنا، آج ہر طرف صرف دو ہی باتاں نظر آ رہی ہیں نے۔ کوئی پوچھے نا کی حال ہے؟ آندہ جی میں تہاڈی وجہ تو ایتھے پہنچے ہاں جی، تہاڈی وجہ تو یہ رتبہ ملے ہے، تہاڈی وجہ تو یہ شان ملے ہے، تہاڈی وجہ تو یہ مقام ملے ہے۔ یا غیراں دی تعریف کردا ہے یا کہندا ہے میں آ کیتا، میں آ کیتا، میری محنت میری کوشش، تہاڈی وجہ تو میری کوشش۔ قتل الانسان ما اکفرا، انسان برباد ہو جائیں، اج بولن نہیں زبان ملی ہے تے تو رب دا نام ہی کٹ دیتا ہے۔ کیوں نہیں کہندا اللہ دا فضل ہے، کیوں نہیں کہندا اللہ دی رحمت ہے، کیوں نہیں کہندا اللہ دا کمال ہے، کیوں نہیں کہندا میرا رب میرے تے راضی ہو گیا ہے۔ منڈے کی بیری دے بانسیوں، آئیے جو میں گزارشات کرنیاں چاہنا، جنہاں نو یہ حقیقت سمجھ نہیں آئی، اللہ پاک نے دنیا تے ہی برباد کر دیتا ہے، اللہ پاک نے دنیا تے ہی اپنا عذاب نازل کر دیتا ہے۔ خراسان دے علاقے دے اندر ایک کاتب ہے، کاتب 3 دنہ دی اندر قرآن پاک پورا اپنے ہاتھ دے نال لکھ لیندہ، تحریر کر لیندہ۔ جدید دور دے اندر کمپیوٹر اور کمپوزنگ دا دور ہے، جاؤ تحقیق کرو، دنیا تے کوئی ایسا کمپوزر نہیں جڑا 3 دن اور 3 راتاں دے اندر مسلسل قرآن پاک نو کمپوز کر سکے۔ لیکن خراسان دے علاقے دے اندر حافظ ابن حبان نے کتاب الثقال جلد نمبر 5 دے اندر اس واقعہ نو نقل فرمایا ہے۔ خراسان دے علاقے دے اندر ایک بندہ ہے، اللہ نے کمال دیتا ہے، 3 دنوں چ قرآن پاک اپنے ہاتھ دے نال پورا تحریر کر دیندا ہے۔ ایک بندہ ایدے کول آیا تے آ کے کہنے لگا بھئی بڑی گل ہے، 3 دنوں دے اندر قرآن لکھ لینا، کیا بات ہے؟ اینو تے اگوں یہی کہنا چاہیے سی ھذا رحمت من ربی، 3-4 جملے یاد کر لے، ھذا من فضل ربی۔ کئی بندیاں تو انہوں کہنا جی ماشاءاللہ ایڈی کامیاب کانفرنس، ایڈے اعلیٰ خطابات اور اتنی کامیاب کانفرنس، تو ایک ہی گل کہنی ہے ھذا رحمت من ربی ھذا من فضل ربی قد من اللہ علینا۔ جنہوں اللہ عزتاں دوے مل کے بولو کوئی ذلیل کر سکدا، اور جنہوں رب اچھیاں کرے کوئی نیویاں کر سکدا۔ اے خراسان دا جڑا کاتب ہے، اینو کسی نے آکھیا 3 دنوں دے اندر تو پورا قرآن لکھ لینا ہے۔ اے اپنی اوقات بھول گیا، ماضی بھول گیا، تے اگوں کہندا ہے ہاں میں لکھ لینا، ما مسنا من لغوب، مینوں کوئی تھکاوٹ نہیں ہوندی۔ اللہ پاک نے زمین و آسمان بنائے، سورت کاف دا جا کے مطالعہ کرو، زمین و آسمان بنا کے رب نے آکھیا ما مسنا من لغوب، مینوں کوئی تھکن نہیں ہوئی، میں نہیں تھکیا بنا کے۔ اے 3 دن دے اندر قرآن لکھن تو بعد رب دی تعریف کرن دی بجائے، اللہ دی حمد کرنے دی بجائے، رب دا نام آگے کرن دی بجائے آندھا مینوں کوئی تھکاوٹ نہیں ہوندی، میں لکھ لینا۔ میں کیتی ہے، تکبر کیتا ہے، کبر کیتا ہے، غرور کیتا ہے۔ جاؤ لوگو آج بھی اس کتاب دے صفحے پڑھ لو، اجے ایدی زبان چوں ایک جملہ نکلے ہے
جنہ تنہ انگلیاں نہ قلم پڑھ کے لکھ دے اللہ نے تنہ انگلیاں نو راکھ کر دیتا ہے تنہ انگلیاں نو ہی اللہ نے راکھ کر دیتا ہے بچو اے لوگو کبر بھی انسان نو برباد کر دیندہ ہے شرک بھی انسان نو برباد کر دیندہ ہے اور پہلی کوشش یہ کرو کہ زندگی چو نا لفظ میں کڈو میں دا مانا پتا کہ میں کیتا نا چلو ویسے آپس دی گل لے سچ بولے آجے میں زندگی چو جاندی مر لگی بھی میں کر دی جاندی لیکن انج کرو اہل حدیث کانفرنس ہے آج ذرا نا اپنی میں نو بھی اہل حدیث کر لئیے اے نہیں کہنا میں کیتا نہیں کہنا ہے میں اللہ دی رحمت نہ انج کیتا شیخ صاحب چوئی صاحب حضرت صاحب میں ماشاءاللہ انج کیتا میں اللہ دی توفیق نہ انج کیتا میں اللہ دے فضل نہ انج کیتا اپنی میں نو بھی اللہ دے کھاتے پا دے میں انج کیتا اللہ دی قسمیں ککھ دا جملائی تے میں اللہ دی رحمت نہ انج کیتا لکھ دا جملائی رب دے کھاتے پاگے جنیاں مرضی گلاں کریا کر اللہ پاک دا نام آگے بھی کرنا ہے تے مل کے بولو اللہ دا نام اونچا بھی کرنا ہے جڑا رب دا نام آگے کرے اللہ انہوں دنیا تے بھی آگے کر دے اللہ انہوں قیامت والے دن بھی آگے کرے گا جنت بھی آگے کرے گا اور جڑا بندہ اللہ دا نام پیچھے کرے کبر کرے غرور کرے گھمنڈ کرے اور اپنیاں توانائیاں صلاحیتاں ڈگریاں قربانیاں نو آگے رکھ کے رب دا نام پیچھے کرے وہ دنیا تے بھی پیچھے ہے وہ آخرت نو بھی پیچھے ہے اللہ دے حضور میں دعا کرنا اے میرے اللہ سانو اپنی رحمت دے نال تو لفظ اللہ یا اللہ آگے کرم دی بھی توفیق عطا فرماتے اونچا کرن دی بھی توفیق عطا فرما ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین